وچوں سب تو آلہ ابو بکر امت وچوں سب تو آلہ ابو بکر بعد از نبی سب تو بالا ابو بکر عشق نبی دا حوالہ ابو بکر عشق نبی دا حوالہ ابو بکر لوگو بہت شانہ والا ابو بکر سیدی وزارت دانائے بولے گا میرے ساتھ ابو بکر پہلی امامت دانائے ابو بکر پہلی امامت دانائے خلافات ہاتھ بلند کیجئے خلافات عقیدے والا بولے بد عقیدے چپ رہے خلافات نیابات امامات صداقات